میرے تیرے تے پلے ہی شے کوئی نہیں ہے، میرے تیرے دن گزر دینے تے گناہاں دے اندر، راتاں گزر دیاں نے تے نیٹ تے گزر جاندیاں نے، فلماں ویندیاں ڈرامے ویندیاں گزر جاندیاں نے، شاید 2025 آن والا ساڈا صحت والا اللہ نہ کرے، صحت والے نہ ہوئیے، ساڈی زندگی دے اندر نہ سال آوے تے کی رب نو جا کے جواب دے مانگے۔ خدا را عارضی مکان سارے عارضی بازار نے، عارضی مکان سارے عارضی بازار نے، فانی جہان کہندہ پروردگار، اسے دی ذات باقی ہر شے بیکار، غیران الیاری لاکے غیران الیاری لاکے ذلتی لینیاں، آخری آواز بندیاں ایک دن پینیاں، آخری آواز بندیاں ایک دن پینیاں، تے مار خانتے آن پہلے سارے کتھے گینے، مار خانتے آن پہلے سارے کتھے گینی، چھاٹ کے محل سونے قبرانچ پینی، تے کسے نہ چھڑانا ہوتے، کسے نہ چھڑانا ہوتے، نہ سار کسے لینیاں، آخری آواز بندیاں ایک دن پینیاں، چاچے تے بابے تائے سورے موجود نے، چوک لئی منجی جدوں ہزاراں وجود نے، تے نال جدائی اودوں نال جدائی اودوں ہر اکھ پئی بینیاں، نال جدائی اودوں ہر اکھ پئی بینیاں، آخری آواز بندیا ایک دن پینیاں۔ وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ، وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، أَمَّا بَعْدُ فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، اللهم صل على محمد وعلى آل محمد، وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان
الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ثم قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو، جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتے یہ مقام اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت کتاب دا 28واں پارہ سپارے دا رکوع چھٹا، سورت دا نام سورہ الحشر اور سورت دا رکوع تیسرا۔ پیارے بھائیو، بڑی خوش نصیبی دی بات ہے جس رب العالمین نے اول وقت دے اندر آ کے جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ تواڈے تمام دے دلاں دی نیک تمناواں نو اپنی رحمت نال پورا فرمائے۔ 2024 دا اینڈ تقریباً جس دی اج دسمبر دی 27 تاریخ ہے، آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اساں غور کرنے فکر کرنی ہے کہ اے جڑا سال گزر گیا ہے 2024 چلو پیچھے نہیں جاندے، کتنی تیزی دے نال گزر گیا ہے۔ اجے کل دی بات ہے، لوگ آندے نے یار ایڈی جلدی سال گزر بھی گیا ہے۔ ویسے اسی مسلمان سانو اسلامی سالاں دا حساب ہونا چاہیے،
اسلامی مہینے دا اسلامی سال دا جد ابتدا محرم تو وے، پہلا مہینہ محرم ہے اور آخری مہینہ ذی الحج ہے۔ سانو اے اسلامی مہینے دے نام یاد ہونے چاہیے نے، محرم، صفر، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، رمضان، شوال، ذیقات، ذی الحج، اے 12 مہینے اسلامی سال دے نے۔ لیکن جو ساڑھے پاکستان دے اندر چل رہے ہے، بچے دی ولادت ہوندی ہے، دنیاوی لحاظ دے نال جیڑا سال لکھیا جاندا ہے، مہینہ لکھیا جاندا ہے، اے جیڑا وقت گزر گیا ہے نا، ایک واری وقت جیڑا گزر جائے او دوبارہ مڑ کے مل سکدا، بولو ذرا دوبارہ آ سکدا۔ ہم سیر کو نکلے، راستے کچھ ویران تھے، ہم سیر کو نکلے، راستے کچھ ویران تھے، ان ویران راستوں میں قبرستان تھے، قبرستان میں پڑی ہڈیوں کے یہ بیان تھے۔ ذرا غور کرے آجے، قبرستان میں پڑی ہڈیوں کے یہ بیان تھے، اے انسان ذرا سنبھل کے چل، کبھی ہم بھی انسان تھے۔ جیڑے ٹر گئے نے اونا مڑ کے واپس آنا، جیڑا سال گزر گیا دوبارہ اے 2024 سال واپس آ سکدا، جیڑا مہینہ لنگ جائے دوبارہ او آ سکدا، اور جیڑا ہفتہ گزر جائے، جیڑا دن گزر جائے، جیڑا گھنٹہ گزر جائے، جیڑا منٹ گزر جائے، جیڑا سیکنڈ گزر جائے، او دوبارہ مڑ کے آ سکدا۔ وقت کسے دا لحاظ نہیں جے کریا کردا، وقت کسے دی جگیر نہیں، وقت کسے دی ملکیت بھی نہیں۔ ایک بات ذہن دے اندر بٹھا لو، دنیا دی ہر چیز بندہ دولت نال حاصل کر سکدا ہے، درم و دینار نال بندہ ہر چیز تے قبضہ کر سکدا ہے، طاقت دے بل بوتے تے جدے تے دل کر دے قبضہ کر لیندے، پر درم و دینار دے بدلے، ریالاں تے ڈالراں دے بدلے بندہ وقت تے قبضہ کر سکدا، وقت تے قبضہ نہیں کر سکدا۔ اور جیڑا وقت ہے نا، وقت ایک ایسی گاڑی ہے، اے دی بریک بھی کوئی نہیں تے وقت دا سٹاپ بھی، بولو ذرا، وقت دی بریک بھی کوئی نہیں تے وقت دا سٹاپ بھی، اس وقت دا ریورس گیئر بھی کوئی نہیں جے، برے جناب بیک گیئر بھی ایدہ کوئی نہیں۔ چاہی دا اے وے اس وقت نو غنیمت جانی ہے، یہ وقت ساڑھے تے جو رب العالمین نے سانو عطا فرمایا ہے، رب العالمین دا بہت بڑا انعام جے، او دیاں نعمتاں دے وچوں بہت بڑی نعمت ہے۔ وقت دی قدر کریا کرو، وقت نو غنیمت جان کے اپنے مالک دے ہو کے رہ جائیے، اپنے مالک دے رضا تے راضی ہو جایا کریے۔ آؤ ذرا غور کر دے جایا جے، جیڑا وقت گزر جائے او دوبارہ نہیں جے ملے گا، جیڑا ٹائم گزر جائے گا دوبارہ نہیں جے حاصل ہو سکدا۔
تے پھر جیڑا وقت مل گیا نا اے دے اندر کمایا کیے، اے دے اندر حاصل کی کیتا ہے، اے دے اندر کھٹیا کیے۔ سال دیاں جناب بندہ ویکھ لو اے اپنے انداز دے مطابق کاروباری بندہ ہے تے حساب کردہ ہے کی کمایا ہے تے کی میں گھاٹا پایا ہے، کی حاصل کیتا ہے تے ذرا اپنے عمال نامے وال بھی غور کریے۔ اسے جیڑا سال گزر چلے اے دے اندر اسا کی حاصل کیتا ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو، پیغام خدا بندے اللہ ذوالجلال اسے ہی بات دا تذکرہ اپنے قرآن دے اندر بیان فرما رہے نے۔ سن لو ذرا اللہ ذوالجلال دا قرآن ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں رب تو آڈے تے اپنا قرآن بنا کے نازل فرما رہے میں، ذرا میرے مومن بندے آندو اس بات تو آگاہ فرما دے وہ۔ اللہ ذوالجلال فرما رہے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ ذوالجلال فرما رہے نے، ترجمہ ذرا نوٹ کر کے لے جایا جے۔ اللہ ذوالجلال منو تو انو مخاطب ہو رہے نے، اللہ ایمان داران الگل کر دے نظر آ رہے نے۔ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپنو مومن تے مسلمان کہلانے والو، جی اللہ کی کہنا چاندے جے؟ اب تیرے مومن بندے عائشہ مسجد دے اندر آکے بہ گئے نے، جمع ہو گئے نے، خطبہ جمعہ ادا کر رہے نے، اللہ سی حاضر کی کہنا چاندے جے؟ اللہ ذوالجلال فرما رہے نے اتقوا اللہ، پہلی گالے وے اللہ دا ڈارے اپنے دلان دے اندر پیدا کر لیا جائے، اللہ کو لو ڈر دے رہنا چاہیے دائے، اللہ دا ڈر دل دے اندر بٹھا لینا چاہیے دائے۔ اور اگلی گالے اللہ ذوالجلال فرما رہے نے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ۔ اللہ ذوالجلال فرما رہے نے کل واسطے کی تیاری کی تیجے، کل واسطے کی جمع کیتا جے۔ کل تو مراد اے نہیں کہ آج جمعے والا دن ہے تے ہفتے دی تیاری کیڑی کیتی ہے، کل تو مراد ہفتے والا دن نہیں، ایک قیامت والا دن ہے۔ کل تو مراد قیامت والے دن دیاں کیڑیاں تیاریاں کیتیاں نے، قیامت والے دن لئی اساں کی جمع کیتا ہے، کنیاں کو نمازاں پڑھیاں نے، کنے کو جناب نفل روزے رکھے نے، کل واسطے آخرت واسطے کنے قرآن پڑھے نے، ساڑھے عمال نامے دے اندر کتنیاں نیکیاں نظر آ رہی
فرمائیاں نے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں جدو قیامت دا دن لگ جانا نا آقا علیہ السلام فرما دینے رب دے دربار دے اندر کوئی بھی بندہ اونی دیر اپنا ایک قدم بھی نہیں چک سکے گا اپنا ایک قدم نہیں ہلا سکے گا جب تک 5 سوالاں دا جواب نہ دے لوے گا صحابہ عرض کر دینے آقا جی وہ کیڑے کیڑے 5 سوالات ہونگے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں رب نے عمر دے بارے سوال کرنا ہے انو عمر ہی میں رب نے تینو اینی عمر دیتے 50 سال 60 90 سال 100 سال میں رب نے تینو عمر دیتے دسنا کتھے گزار کے آیا ہے ان شباب ہی میں رب نے تینو جوانی عطا فرمائے میں رب نے تینو مالو منال عطا فرمایا ہے میں رب نے تینو علم عطا فرمایا ہے دسنا کتھے آ چیزاں لوٹا کے آئے ہیں کتھے خرج کر کے آئے ہیں اللہ ذوالجلال فرما رہے ہیں وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ تے پھر دوسرے نمبر تے اللہ ذوالجلال فرما رہے ہیں وَاتَّقُوا اللَّهَ ایک ایت دے اندر رب نے 2 وری ڈرن دا آرڈر دیتا ہے ایک آیا مبارکہ دے اندر اللہ ذوالجلال 2 وری ڈرن دا پیغام دے رہے ہیں وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خبیر بما تعملون رب العالمین سب کچھ جانن والے نے کی مانا ہے اللہ تیرے اندر دیاں می جان دینے تے باہر دیاں می جان دینے جدو قیامت والا دن آ جانا ہے دنیا دے اندر تے بندہ اپنے ماپیاں تو چھپ کے برائیاں کردہ نظر آ رہے آئے کسے نو نہیں پتا ہے جھوٹ بول دے پہ آ کے سچ بول دے پہ آئے اللہ ذوالجلال دے قسم فیصلہ بادیو ان اللہ خبیر بما تعملون اللہ تیرے اندر دیاں میں جان دینے باہر دیاں میں جان دینے رب دے دربار دے اندر نتارے ہو جانے نے تیرے کندیاں تے بیٹھے نہیں دو بندے خدا تیرے کندیاں تے بیٹھے نہیں دو بندے خدا تیری ہر ایک کر دینی نوٹ ادا تو صحیح کر کے اپنی ڈائری لگا جیڑی قیامت نو رب نے دینی وخا سامنے رب نے تیرے کر دینا ہے زندگی دے اندر آ کردہ رہے آئیں آ کماندہ رہے آئیں جو کچھ کیتا ہوئے گا رب نے تیرے سامنے کر دینا ہے اوہ آؤ نا پیارے ہو عائشہ مسجد دے اندر آنے والو خدا را سوچن والیاں گلہ اینے سال تے گزر گئے آئے میری زندگی جو 1 سال اور کم ہو گئے آئے تے ایک گلہ آج اینا گلہ تے اساں غور کرنے اینا گلہ تے
فکر کرنا ہے۔ اج دے خطبہ جمعہ دا عنوان ہی غور و فکر ہے، غور کرنا تے فکر کرنا ہے۔ اساں پیچھے کی کمایا ہے تے کی حاصل کیتا ہے۔ میں اپنی جگہ تے غور کرانگا، تسی اپنی جگہ تے غور و فکر کرنا ہے۔ اساں 2024 دے اندر کتنے قرآن پڑھے نے، کنیاں تلاوتاں کیتیاں نے۔ 2024 دے اندر سال تے گزر گئے آئے، کتنے اساں نفل روزے رکھے نے۔ 2024 دے اندر اساں غور کرنا ہے نفل و نوافل کنے ادا کیتے نے۔ 2024 تے گزر چلا ہے، اساں غور کرنا ہے تے فکر کرنا ہے۔ ساڑھے وجہ تو کنے غریب جیڑے کھانا کھا کے تے آرام دی نیند سوندے رہنے، اساں اج غور کرنا ہے۔ 2024 دے اندر میرے تو اڈے وجہ تو کنے جناب ایسے یتیم بچے نے، کنیاں ایسیاں یتیم بیٹیاں نے جنہاں نے اپنا گھر آباد کر لے آئے۔ اوے آؤ نا فیصل آبادیو، خدا را آج اساں غور و فکر کر کے تو جانا ہے۔ 2024 دے اندر کی کھویا تے کی پایا ہے، جدو نظر دوڑاواں گے کھویا ہی کھویا نظر آئے گا، پایا تے اساں شاید کچھ بھی نہ ہوئے گا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ۔ آج اسا خطبہ جمعہ دے اندر غور کرنا ہے، کنے پیاریاں نو اسا معافیاں دیتیاں نے۔ فیصل آبادیو، عائشہ مسجد دے اندر آکے بے جانے والو، آج اسا غور و فکر کرنا ہے، کنے ساڑھے پیارے نے جنہ کولو اسا معافیاں منگیاں نے۔ اسی تے آکڑے بے گئے ہیں، سال گزر گیا ہے، پیارے نراز نے تے اج بھی نراز نظر آ رہے نے۔ ساڑھے وجہ تو جناب پریشان نظر آ رہے نے۔ اساں گالیاں میں دیتیاں نے، اساں منداوے بولے آئے، اساں ظلم تے زیادتیاں میں کہتیاں نے، پر معافی والے پاسے تے نہیں نہ آئے۔ آوے خلوو نہ رب دا واسطہ دے کے کہہ رہے ہمیں فیصل آبادیو، جنہاں نے معافیاں منگیاں نے اونا نے تے جانوراں کولو معافیاں منگ لیاں نے۔ سال گزر کے آئے، اپنے ماپیاں کولو معافی منگ دے نظر نہیں آئے۔ ماں جمن والی امی کولو معذرت نہیں نہ کیتی ہے، وڈیرے باپ کولو اسی معافی منگ دے نظر نہیں نہ آئے۔ اس 2024 دے اندر اپنے ماپیاں دے سامنے اچھے بول بھی بولے ہونگے، اپنے ماپیاں دے دل بھی تے دکھائے ہونگے، اپنے ماپیاں دے آنکھیں بھی نہ لگے ہوانگے، پر ماپیاں کولو معافی نہیں نہ منگ دے نظر آ رہا ہے۔ اپنے ماں جمع ویراں کولو معافیاں نہیں نہ منگیاں ہے، ماں جمعیاں بہناں کولو معافیاں نہیں نہ منگ دے۔ اوے جنہاں نے معافیاں منگیاں نے، او تے جانوراں کولو معافیاں منگ دے نظر آ رہے نے۔ تاریخ دمشق دے اندر اے واقعہ موجود ہے۔ حضرت ابو درداء کہہ دیو رضی اللہ تعالی عنہ، یہ جدو آخری ویلا آیا ہے، اپنے بیٹے نو کہن لگے اے میرے پیارے لختے جگر جی، میرے ابو جی کی کہنا چاندے جے، اے میرے شہزادے ذرا میرے دمون نو تے میرے قریب لے کے آئے۔ دمون اونٹ دا نام رکھے آئے، میرے پیارے بیٹے میرے اونٹ نو میرے قریب لے کے آئے۔ کمزور
کمزوری اینی نکاہت اینی ہو گئی ہے میں اپنے اونٹ دمون دے کول چل کے تے نہیں جا سکدا ذرا میرے دمون نو میرے لاگے لے کے آئے بیٹا اس جانور اونٹ نو اپنے بابل دے کول لے کے آ جاندا ہے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ سامنے جدو اونٹ نظر آؤندا ہے انج ہاتھ جوڑ کے کھلو جاندے نے کہن لگے میرے دمون رب دا واسطہ دے کے کہہ رہا میں تیرے کولو معافیاں منگنا وا پیا رب واسطے مینوں معاف فرما دے کل قیامت والے دن میریاں شکایتاں نہ جا کے لا دیویں کسے ویلے پانی پلان دے اندر کمیاں واقع ہو گئیاں ہون گیاں کسے ویلے چارہ ڈالن لگے آئے کمیاں کوتاہیاں رہ گئیاں ہون گیاں اے میرے پیارے دمون منوں معافیاں دے دے معذرت چاہنا وائے رب دے دربار دے اندر میریاں شکایتاں نہ جا کے لاویں معافیاں منگن والے آنے وے جانوراں کولو معافیاں منگ لیاں نے اسی ماپیاں کولو معافیاں منگ دیاں شرم کھانے آئے اپنے ماں جمے پہنا تے پراما کولو معافیاں منگ دیاں شرم کر دے نظر آنے آئے اپنے پیاریاں کولو معذرت نہیں نہ کر دے اویخ لینا سال گزر گیا یہ 2025 آن والا یہ اویخ لینا غور کریے فکر کریے اس سال دے اندر کنی بری قرآن تلاوت کیتا ہے اسا قرآن کنے پارے تلاوت کیتے نے اس سال دے اندر قرآن کنی برا ختم کیتا ہے اور شاید ساڑھے زندگی دے اندر جیڑا سال گزر چل آئے اس سال دے اندر شاید ایک دفعہ بھی قرآن مکمل نہ پڑھیا ہوئے گا کئی پیارے دو دو چار چار دفعہ بھی پڑھے ہونگے اکثریت دی بات کر رہے ہمیں شاید کئیاں دے اس سال دے اندر ایک دفعہ بھی قرآن نہ نظر آوے ادھا پڑھیا قرآن بھی نظر نہ آیا ہوئے گا تے غور کریے رب دے دربار دے اندر جانے کنیاں کو تیاریاں کر رہے ہیں امام ابن کثیر کہہ دیو رحمت اللہ علیہ البدایہ دے اندر نقل کر دینے انہاں دے استاد نے حضرت امام ابن تیمیہ کہہ دیو رحمت اللہ علیہ حضرت امام ابن تیمیہ رحمت اللہ علیہ جیل دے اندر چلے گئے جیل دے اندر گئے نے انہاں دے بھائی بھی نال نے امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے حضرت امام ابن تیمیہ رحمت اللہ علیہ 2 سال دا عرصہ جیل ویچ گزار دینے اس 2 سال دے عرصے دے اندر امام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے 80 دفعہ قرآن مکمل تلاوت کیتا ہے ساڑھے سال جڑا گزر گیا 2024 کیا ایک باری بھی قرآن نظر آیا ہے امام ابن تیمیہ رحمت اللہ علیہ 81 سال دے اندر 40 قرآن پڑھے نظر آ رہے تے جیل دے اندر یہ نانو موت آ گئی ہے تے جدو موت دا پیغام آیا ہے یہ دے بھائی بیان کر دینے امام ابن تیمیہ رحمت اللہ علیہ آخری ویلے 81 دفعہ قرآن پڑھن ڈیانے تے جدو سورہ قمر دیاں تلاوتہ کرن ڈیانے تلاوتہ ہو رہیاں نے تے موت دا پیغام جاندہ ہے کیسی سعادت والی موت جیڑی آئی
جائیے تے قرآن پڑھ دے موت آئیے غور کریے تے فکر کریے نا امام ابن کثیر رحمت اللہ علیہ چار پائی پائیے اپنے استاد محترم دے چہرے تو کپڑا ہٹایا کہنے لگے میں استاد محترم دے چہرے دیاں زیارت کر لوائے اللہ دی قسم او فیصلہ بادیو جدو امام ابن تیمیہ دے چہرے تو کپڑا ہٹایا انج پیا لگ دے جویں 14ویں رات چن پیا چمک دائے سبحان اللہ دعا کریا کرو عرشاں والے ربا موت جدو آوے ساڑھے چہرے تے برائیاں دے اثار نظر نہ ہونے عرشاں والے ساڑھے چہرے تے نیکیاں دے اثار نظر آن دے ہونے آوے خلونا کیسے رب دے پیارے جیڑے قرآن نل پیار پان والے جیڑے قرآن نل محبت پان والے راتاں ویلے اٹھ کے قرآن پڑھن والے رات دیاں تاریکیاں ویلے اٹھ کے نالے نماز تہجد ادا کر دینے آندے نے پتہ نہیں اے سال ساڑی زندگی دا آخری سال ہووے اے مہینہ میری زندگی دا آخری مہینہ ہووے اے ہفتہ اے دن اے کڑی میری زندگی دی آخری کڑی نہ بن جاوے تے راتاں ویلے اٹھ کے قرآن پڑھن والے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم قرآن پڑھتے جا رہے ہیں یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا ساڑیاں راتاں ایسیاں نظر آ رہیاں نے کہ ایسا اس سال دے اندر شاید قرآن دے سپارے پڑے ہونگے راتاں میلے جاگ کے قرآن دیاں تلاوتاں کیتیاں ہونگیاں سردی دیاں اینیاں لمبیاں راتاں نے تے انہاں نو غنیمت جان کے خدارا انہاں راتاں نو غنیمت جان کے رب دا قرآن کھول کے بہ جایا کرو تے اللہ دے نال گلاں کریا کرو اپنے رب نال دل دے دکھڑے پھولیا کرو جاگو بندیا جاگ ویلا سرگیندہ جاگو بندیا جاگ ویلا سرگیندہ جاگو بندیا جاگ ویلا سرگیندہ اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جاگو بندیا جاگ ویلا سرگیندہ جاگو بندیا جاگ ویلا سرگیندہ دودھ چ پانی پالے تو اپنی مرضی دا انج بھی ٹھیک ہے کیوں فیصل صاحب راتاں سرگی ویلے ہاں جیڑیاں راتاں گزر رہیاں نے نا نمازی شاید گھٹ اٹھ دے ہون دودھی ضرور اٹھ دے نے انہاں نو پتا کیڑا ان کو ویندا پیا اپنا کام کر لئیے تے نال پھر آندے نے نال ایمان دے اساں کدی دودھ وچ پانی نہیں پایا جدو بھی پایا پانی وچ ہی دودھ پایا خیر نال اے تے ساڈی مسلمانی رہ گئی ہے عاشق صاحب اے ساڈا انداز تے طریقہ کار رہ گیا ہے جاگو بندیا جاگ ویلا سرگیندہ
جاگو بندیاں جاگ ویلا سرگین دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جیڑا بندہ اس دے در تے آندا اے جیڑا بندہ اس دے در تے آندا اے میرا اللہ اس تے کرم کماندا اے جیڑا بندہ اس دے در تے آندا اے میرا اللہ اس تے کرم کماندا اے قدر کر دائی اللہ او قدر کر دائی اللہ قدر کر دائی اللہ اس دی عرضی دا قدر کر دائی اللہ اس دی عرضی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جاگو بندیاں جاگ جاگو بندیاں جاگ جاگو بندیاں جاگ ویلا سرگین دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا اللہ ذوالجلال فرما رہے ہیں وَلْتَنْظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدْ وَاتَّقُوا اللَّهَ اسا غور کرنا ہے آج فکر کر کے جانا ہے کی کمایا کی حاصل کہتا ہے آخر دیاں تیاریاں کنیاں کو کہتیاں نے اوہ آؤ نا غور کر دے جایا جے اسا نفل کنے اس سال دے اندر ادا کیتے نے راج راج کے کنیاں دعاواں کہتیاں نے کہ اس سال 2024 جیڑا گزرن والا ہے ساڑی کوئی ایک بھی ایسی دعا ہے وے ساڑی کوئی ایسی بھی رب دے سامنے گڑ گڑا ہے وے جیڑی دعا ادھا گھنٹہ رب نو منا دیاں گزری ہووے اپنے رب نال دل دیاں گلاں کر دیاں ادھا گھنٹہ گزاریا ہووے اس سال دے اندر سا غور اج کرنا ہے ایسا ساڑا سجدہ ہے وے جیڑا 10 منٹ دا رب دے سامنے کیتا ہووے اللہ دی قسم لوگو سجدے پہ کے اپنے رب نو منایا کرو جدو سجدے بندہ پہ جاندہ ہے انج سمجھ لو بندے نے اپنا سر رب دے پیروں میں رکھ دیتا ہے سر ڈگ دائے جدو زمین ہوتے سر ڈگ دائی جدو زمین ہوتے پوے رگڑ جا عرش برین ہوتے لکھ لین فرشتے مبین ہوتے تیری پاک جبین جھکانے نو ربا دے دیدار دیوانے نو پاد خیر ملنگ مستانے نو میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں ایک دن آقا علیہ السلام اپنے چچا محترم حضرت عباس رضی اللہ تعالی عنہ اب ویکھلو آقا علیہ السلام اپنے چچا محترم نو کہہ رہے ہیں اے میرے چاچا جی ویکھلو نام پیارے غور کریا کرو
جدو باپ دنیا تو چلا جاندا ہے چاچیاں دے چہرے بھی باپ جیسے نظر آیا کر دینے چاچیاں دے چہرے پیوماں ورگے لگ دے نظر آن دینے اب ویکھ لو آقا علیہ السلام فرمان دینے اے میرے چاچا جی اگر ہو سکے ہفتے دے اندر ایک وری نماز تسبیح ضرور پڑھیا کرو اگر نہ ہو سکے مہینے دے اندر ایک وری نماز تسبیح پڑھ لیا کرو جے پھر بھی نہ ہو سکے اے میرے چاچا جی سال دے اندر ایک وری نماز تسبیح ضرور ادا کریا کرو آخرت دیاں تیاریاں نے اساں غور کرنے اساں جو فکر کرنا ہے ساڑی زندگی دے اندر کنیاں نماز تسبیح ادا ہوئیاں نے ساڑی زندگی دے اندر کنے قرآن پڑھے نظر آ رہا نے ساڑی زندگی دے اندر کنے نفلی روزے نظر آ رہا نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں کیسیاں پیاریاں باتاں تو آگاہ کرتے نظر آ رہے ہیں اسی اے نہیں سوچنا کہ سال گزر چل ہے کی کمایا ہے کی کھٹے ہے کی حاصل کیتا ہے نوے سال دیاں مبارکاں نیو ایئر جناب نوے سال دیاں مبارک بات دیتی جا رہی ہے یہ دا مطلب ہے وے جدو سال گزر جاندہ ہے یہ دی زندگی دا سال ایک کٹ گیا ہے ایک قبر دے قریب چلا گیا ہے قیامت دے قریب چلا گیا ہے اور جناب برتھ ڈے منائی جا رہی ہے ہندوان تے سکھان دیاں رسمہ تے رواج ساڑھے اندر پائے جا رہے ہیں اور جناب تالیاں بجائیاں جا رہی ہیں کیک کٹے جا رہے ہیں اے جی کی ہے جی سالگرہ منائی جا رہی ہے یہ دا مطلب ہے وے تالیاں بجا کے ہس دے نے مسکران دے نے چنگا ہویا ہے تیرا سال ایک زندگی دا ختم ہو گیا کٹ گیا ہے مطلب تو یہی ہے نا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں مستدرک حاکم دے اندر روایت موجود ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرمان دینے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اغتنم خمسن قبل خمسن اغتنم خمسن قبل خمسن پانچ چیزاں تو پہلا غنیمت جان لے آجے اغتنم خمسن قبل خمسن پانچ چیزاں دے آن تو پہلا غنیمت جان لو او کیڑیاں پانچ چیزاں نے اینا تے اج میں بھی غور کرائے تو سامی اینا پانچ چیزاں تے غور کرنا ہے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں شبابک قبل حرمک شبابک قبل حرمک آقا علیہ السلام فرما دینے بڑھاپا آن تو پہلا جوانی نو غنیمت جان لے آجے وڈیرے آن تو پہلا جوانی نو غنیمت جان لو اکنے وڈیرے نظر آ رہے ہیں جیڑے کل تک جوان سن آج بوڑے نظر آ رہے ہیں اینا دا دل کردہ جوانی دوبارہ مل جائے پر اللہ دی قسم دوبارہ جوانی نہیں مل سکے گی اب ویکھ لو آقا علیہ السلام فرمان دینے جوانی
جوانی نو غنیمت جان لیا جے کی مطلب ہے جوانی دے اندر اپنے رب دیاں بات کرے آجے جوانی دے اندر رب والے بن جایا جے جوانی دے اندر نفل و نوافل ادا کرے آجے جوانی دے اندر نفلی روزے بھی زیادہ رکھے آجے حج عمرہ جوانی دے اندر کرے آجے آندے نے نا مزہ حج عمرے دا جوانی دے اندر ہی ہے اپنی مرضی نل بندہ جتھے مرضی جا سکدا ہے دوڑ کے جناب طواف کردہ نظر آ رہے آئے صفا مروہ دی صحیح کردہ نظر آ رہے آئے بڑھاپے دے اندر تے بندہ دوجیاں دا محتاج بن جایا کردہ ہے ویل چیر تے بہ جاندہ ہے دوجیاں دے ترلے کردہ یار منو طواف کروا دے منو صحیح کروا دے جوانی نو غنیمت جان لو آقا علیہ السلام فرمان دینے رجل شاب نشا فی عبادت اللہ جیڑا نوجوان جوانی رب نامے لا دیندہ ہے جیڑا نوجوان جوانی ویلے نفل و نوافل ادا کردہ ہے جیڑا نوجوان جوانی ویلے نماز تہجد پڑھدا ہے جیڑا نوجوان جوانی ویلے رب نل دل دیاں گلاں کردہ ہے رجل شاب نشا فی عبادت اللہ قیامت والے دن اللہ اس نوجوان نو اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے در جوانی توبہ کردن شیوہ ہے پیغمبری غور کرے آجے نوجوانوں در جوانی توبہ کردن شیوہ ہے پیغمبری وقت پیری گرگ ظالم می شود پرہیزگار جوانی ویلے جڑائی باتاں کردہ ہے یہ تے نبیاں والا شیوہ ہے جوانی دیاں باتاں نبیاں والا طریقہ ہے بڑھے وارے تے بگیاڑوی صوفی بن کے بہ جاندہ ہے نال ایمان دے میں کدی کسے دی بکری نو ہاتھ بھی نہیں لایا ہے اے بھی بڑھا ہو کے اللہ کرن لگ پیندہ ہے آج جوانی دیاں باتاں رب نو بڑیاں پیاریاں لگ دیاں جے جوانی رب نامے لا دے آجے جوانی نو بڑا پاؤں تو پہلا غنیمت جان لو اور نمبر 2 وسیعتا کا قبل سقمی کا وسیعتا کا قبل سقمی کا بیماری دے آن تو پہلا تندرستی نو غنیمت جان لے آجے تندرستی بڑی وڈی رب دی نعمت جے بیماری آن تو پہلا غنیمت جان لے آجے اسی تے نہیں نہ سمجھ دے بیماراں دا جا کے حال پوچھیا کرے ہسپتالاں دا چکر لگایا کرے اللہ دی قسم بیڈ نل بیڈ بنے نظر آ رہے نے منچی نل منچی بنے نظر آ رہے نے ہلن جوگے نہیں ہے جناب اٹھ کے نماز پڑھن جوگے نہیں ہے آجڑے کرسیاں تے بیٹھے نے خدا را اینا کولو سوال کرے دل اینا دا بھی کردہ ہے میں سجدہ سجدہ زمین تے کردہ نظر آمائے میں کھڑے ہو کے نماز ادا کرائے پر خدا را اینا دی کی غلطی ہے اے وقت گزر دے پتہ نہیں لگدا بیماری دے آن تو پہلا صحت نو غنیمت جان لے آجے آویخ لینا کتنے ایسے بیمار نے کتنے ایسے لچار نے جیڑے اپنے ہاتھ نل پھڑن جوگے نہیں اپنے پیران نل چل کے مسجد آن جوگے نہیں ہسپتال
دے اندر ایک نوجوان اپنے ویر نو لے کے چلا گیا ہے تے اے جناب ویر نو ویندا جا رہا ہے تے دل دے اندر خیال آ رہا نے آندہ عرشاں والیاں انج پہ محسوس ہو رہا ہے کہ شاید میرے نالو دکھی بندہ دنیا تے ہے ہی کوئی نہیں ہے، میرے بھائی نالو زیادہ بیمار دنیا تے نظر ہی نہیں آ رہا ہے۔ اجے اینیاں گلاں نوجوان سوچن دے آئے تے آپریشن تھیٹر دے وچوں ایک خاتون ایک بی بی سٹریچر ریڑ دی آ رہی ہے تے اس جناب سٹریچر دے ایدہ نوجوان بیٹا ہے، سارے سر تے منہ تے ہتھوں پیراں تے پٹیاں ہوئیاں نے، اے ویندہ تے حیران رہ جاندہ ہے۔ نوجوان آندہ میں پوچھیا بی بی اے تیرا کی لگ دے تے کی بیماری ہے تے اے خاتون او اللہ والی دیاں اکھاں چوں سو نکل گیا نے، کہن لگی وے اللہ والے وے میرے بیٹے آ اے میرا تیجا بیٹا ہے، پہلا دو بیٹے میں اپنے ہاتھی رب دے سپرد کیتے نے، اپنے ہاتھی رب ول ٹور دیتے نے، اے میرا تیسرا بیٹا ہے تے بیماری دا پوچھنا کیڑی لگی ہے، اکھاں تو ویکھ سکدا نہیں، کنا تو میری گل سن سکدا نہیں ہے، ہتھاں نال پھڑ سکدا نہیں ہے، اپنے پیراں نال ٹر کے چل نہیں سکدا تے میں تے پھر بھی اپنے رب دی رضا تے راضی ہاں، میں پھر بھی کہہ رہی ہوں الحمدللہ او خدا را رب دا واسطہ دے کے کہہ رہا میں بیماری آن تو پہلا آوے خلو صحت نو غنیمت جان لو، آ نوجوان حیران رہ گیا میرے بھائی نو تے بیماری اے تے گلی کوئی نہیں ہے، اے تے کتنے لاچار تے بیمار نظر آ رہے ہیں، کتنے پریشان نظر آ رہے ہیں۔ آقا علیہ السلام فرماندے نے کسے بیمار نو ویکھو تے آ دعا ضرور پڑھیا کرو، الحمدللہ الذی افانی مما ابتلاک بہی وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بیمار نو ویکھ کے آ دعا پڑھ دے اللہ اس اپنے بندے نو بیماریاں کولو محفوظ فرما لیندے نے۔ آ دعا میں یاد کرنے والیاں نے پڑھیا کرو الحمدللہ الذی افانی مما ابتلاک بہی وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ آقا علیہ السلام فرما رہے ہیں نمبر 3 واغنا کا قبل فقری کا، واغنا کا قبل فقرے گا، فکر و فاقہ آن تو پہلا اپنی دولت نو غنیمت جان لے آجے، او حالات آن تو پہلا جدو کاروبار ختم ہو جائے گا، جدو کٹھن حالات آ جان گے، او ویلا آن تو پہلا دولت نو غنیمت جان لے آجے، اللہ دے راہ وچ خرج کر دے نظر آیا جے، پانی دی طرح بہاندے نظر آیا جے، وفراک قبل شغلی کا، وفراک قبل شغلی کا، فرصت لمحات نو مصروفیت دیوں تو پہلا غنیمت جان لے آجے۔ آج بندہ ویکھ لو فرصت نظر آ رہی ہے، آج بندہ اینو کوئی کم نظر نہیں آ رہا ہے، اے نہ سوچیں چل میں ان فارغ ہیں
فیس بک چلا لینا میں، ٹینا کھیڈ لینا میں، تاش کھیڈ لینا میں، فلانی گیم کھیڈ لینا میں۔ اے جناب فراغت نو فرصت نو آ غنیمت جانے آجے مصروفیت دے آن تو پہلا پہلا۔ اور نمبر 5 وحیات قبل موتی کا، اپنی زندگی نو موت دے آن تو پہلا غنیمت جان لے آجے۔ اس زندگی نو غنیمت جان لئیے، پتہ نہیں کنے دن باقی رہ گیا نے، کنے سال تے کنے مہینے باقی رہ گیا نے، کنے سانس ساڑھے باقی رہ گیا نے۔ اپنے رب نامے لا دئیے، آج غور کرنا ہے، فکر کرنا ہے۔ میری تیری تے حیثیت ہی کوئی نہیں ہے، میری تیری تے اوقات ہی کوئی نہیں ہے۔ حضرت ابوبکر صدیق کہہ دیو رضی اللہ تعالی۔ آپ پرسوں والا دن جڑا گزرے ہے نا، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی وفات والا دن گزرے ہے، تے اینا غور کر دے رہے، فکر کر دے رہے زندگی دے اندر ہے۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک درخت دے نیچے بیٹھے نے، ایک چڑیا درخت دے پھل کھان ڈئی ہے، مرضی نہ لوٹ کے کدی او ٹہنی تے بہ جاندی ہے، کدی دوجی ٹہنی دوجے درخت تے ٹر جاندی ہے۔ جناب ابوبکر صدیق رو پے، اپنے آپ نو مخاطب ہو کے آندے نے، عرشاں والے ربا تو مینوں چڑیا ہی بنا دیندا، انسان نہ بناندا۔ اے چڑیا یہ جدو ٹر جائے گی، یہ دا نام و نشان مٹ جانا ہے، یہ دا حساب و کتاب بھی کوئی نہیں ہونا ہے۔ تے فکر کرن ڈینے، پتہ نہیں رب نے میرے نال کیڑا سلوک کرنا ہے۔ حالاں پیارے ابوبکر اونے جنہ دے بارے آقا علیہ السلام نے فرمایا ہے، اے میرے پیارے یار صدیق، تیرے واسطے اللہ نے جنت دے 8 دروازے ہی کھول دینے نے۔ کون پیارے ابوبکر صدیق نے؟ اے جناب آقا علیہ السلام میدان محشر دے اندر کھڑے نے، نفسی نفسی دا عالم ہے۔ آقا علیہ السلام کہیں گے اللہ جی حساب شروع کرو نا میری امت دا۔ رب کہیں گے پیارے او بندہ اگے کرو، میں جدے تو حساب شروع کرنا ہے۔ تے پیچھے نالی پیارے صدیق کھلوتے ہونگے، بازو تو پکڑ کے اگے کھڑیاں کر دیں گے۔ عرشاں والے ربا میرے یار تو حساب شروع کرو نا۔ رب کہیں گے پیارے او بندہ بھی اگے کیتا جے جدہ میں حساب لینا ہی کوئی نہیں ہے۔ او یار جڑے بغیر حساب تو جنت دے اندر ٹر جان والے نے، انہاں نو کنیاں فکراں لگیاں نے آخرت دیاں، او کنہ غور و فکر کر دے نظر آ رہا نے۔ میرے تیرے تے پلے ہی شے کوئی نہیں ہے، میرے تیرے دن گزر دینے تے گناہاں دے اندر، راتاں گزر دیاں نے تے نیٹ تے گزر جاندیاں نے، فلماں ویندیاں ڈرامے ویندیاں گزر جاندیاں نے۔ شاید 2025 آن والا ساڈا صحت والا اللہ نہ کرے، صحت والے نہ ہوئیے، ساڈی زندگی دے اندر نہ سال آوے تے کی رب نو جا کے جواب دے مانگے۔ خدا را عارضی مکان سارے عارضی بازار نے، عارضی مکان سارے عارضی بازار نے،
فانی جہان کہندا پروردگار اسے دی ذات باقی ہر شے بیکار غیران نال یاری لا کے غیران نال یاری لا کے ذلتی لینیاں آخری آواز بندیاں ایک دن پینیاں آخری آواز بندیاں ایک دن پینیاں تے مار خانتے آن پہلے سارے کتے گینے مار خانتے آن پہلے سارے کتے گینی چھاڑ کے محل سونے قبرانچ پینی تے کسے نہ چھڑانا ہوتے کسے نہ چھڑانا ہوتے نہ سار کسے لینیاں آخری آواز بندیاں ایک دن پینیاں چاچے تے بابے تائے سورے موجود نے چوک لئی منجی جدوں ہزاراں وجود نے تے نال جدائی اودوں نال جدائی اودوں ہر اکھ پئی بینیاں نال جدائی اودوں ہر اکھ پئی بینیاں آخری آواز بندیا ایک دن پینیاں تے دفن غور تے فکر کریے دفن جد کیتا تینوں سجنا پیاریاں دفن جد کیتا تینوں سجنا پیاریاں بکو بک مٹی پائی تیرے اوتے سارے آئے تے حسن دا سورج ڈوبیا لاٹ نہ رہنیاں آخری آواز بندیا ایک دن پینیاں بڑے بڑے چمکاں والے چمکاں وخاں گئے بڑے بڑے زوراں والے زور اتلا گئے محل چبارے ہوتے رونقاں جمع گئے عارضی مسافر خانہ اے ہوں گل کہنیاں آخری آواز بندیا ایک دن پینیاں پھر چاہیدہ ایوے میں بھی غور و فکر کرائے تُسی اپنی جگہ تے آج سون تو پہلا غور و فکر کر کے سمیں آجے جیڑی گزر گئی ہے کنہ حالات دے اندر گزری ہے تے اگے کنج گزارنی ہے جیڑی زندگی دی فرصت رب نے عطا فرمائی ہے انہی قرآن کہہ رہے آئے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ غور و فکر کریے ایک ویلا آؤ نہیں رب بھی کہہ رہے نے آخرت واسطے کی تیاریاں کیتیاں جے میں بھی غور و فکر کرنا تسی اپنی جگہ تے کرو اسا کی کمایا کی حاصل کیتا ہے اے سال جڑا گزرن والا ہے کی کھویا تے کی پایا جدو جواب نفی دے اندر آئے گا تے پھر اگو امید لگ جائے گے اگو پھر بندہ تحیہ تے ارادہ کرے گا اللہ پچھلیاں معاف کر دے
اگے انشاءاللہ رج رج کے قرآن پڑھاں گے، رج رج کے نفل و نوافل ادا کران گے، درود شریف کثرت نال پڑھ دے نظر آواں گے، نمازاں پابندی نال ادا کران گے۔ جدو یہ پروگرام بنا لیں گے انشاءاللہ اللہ ساڈی دنیا بھی آباد فرما دیں گے، آخرت بھی سنوار دیں گے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ تمام دوست و احباب بھائی اللہ دے گھر دے نال بھرپور تعاون فرمایا کرو۔ رب دے گھر دے اندر ہتھی خرچ کیتا، یہی اگلے سفر تے کام آن والی چیز دے۔ دنیا دا مال ایتھے ہی رہ جانا ہے، ختم ہو جانا ہے۔ اس مال نو غنیمت جانیا کرو، کتے اللہ لکھ پتی تو ککھ پتی نہ کر دے وے۔ ککھ پتی ہون تو پہلا لکھ پتی نو غنیمت جان لگو۔ روڑ پتی ہون تو پہلا کروڑ پتی نو غنیمت جان لے آجے۔ تے اللہ دے گھر دے اندر اللہ دے رستے دے اندر رج رج کے مال خرچ کریا کرو، انشاءاللہ اللہ تمام دے کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت نال برکت پیدا فرمان گے۔ اگلا جمعہ انشاءاللہ الرحمن خطیب پاکستان وکیل صحابہ فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ وہ پڑھان گے۔ سارے ساتھی وقت دے نال پہنچن دی کوشش فرمایا کرو۔ اللہ تمام دا آنا اپنے دربار دے اندر مقبول و منصور فرمائے۔ قاری حنظلہ صاحب فرما رہے سن کہ حفظ دی کلاس ماشاءاللہ بھرپور طریقے دے نال بڑی پیاری جاری و ساری ہے۔ اپنے بچے آنو حفظ والے شعبے دے اندر داخل کرواؤ، ادھر قرآن والے پاسے لے آؤ، دنیاوی تعلیمی حاصل کرواؤ، لیکن یہ دے نال نال قرآن جڑا ہے یہ دا پیارے دیاں محبتاں بھی ضرور ہونیاں چاہی دیاں نے۔ اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ جی او کر لیں گے انشاءاللہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل